اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر لا الہ الا اللہ واللہ اکبر وللہ الحمد الحمد لمن هو اعلی وارفع بطریق الکمال نسلم ونصلی علی سید الجمال شہادت ان لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ فی نقیر ولا کتمیر ونشہد ان سیدنا وسندنا وإمامنا وإمام الكائنات أسوة رأفة قدوة شفقة رحمة للعالمين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قد أفلح من تزكى وذكر اسم ربه فصلى بل تؤثرون الحياة الدنيا والآخرة خير وأبقى إن هذا لفي الصحف الأولى صحف إبراهيم وموسى سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين الله أكبر الله أكبر لا إله إلا الله والله أكبر الله أكبر ولله الحمد اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللہ رب ذوالجلال والکمال نے
شریعت اسلام دے اندر اج دے اس دن عید الفطر والے دن نو اپنی عبادت واسطے بہت بڑا دن قرار دیتا ہے۔ چنانچہ مسلمان آدمی اگر اللہ دے دربار وچ عبادت کر کے اپنی عبادت نو مقبول کراونا چاہتا ہے کہ میں جو بھی حرکت کراں، جو بھی عبادت کراں، اللہ دے دربار وچ او عبادت بن کے پیش ہوئے، او میری عبادت میرے واسطے وبال جان نہ بن جاوے، تو اس واسطے اللہ پاک نے ایک شرط لا دیتی ہے۔ اگر اس اسلام اور دین دی شرط دے مطابق بندہ عبادت کرے، چاہے عبادت تھوڑی کر رہا ہے، چاہے عبادت زیادہ کر رہا ہے، چاہے عبادت بندہ دن نو کر رہا ہے یا رات نو کر رہا ہے، بندہ رمضان وچ کر رہا ہے یا غیر رمضان وچ کر رہا ہے، اگر اس اللہ دے قانون اور ضابطے دے مطابق، شریعت اسلام دے مطابق اگر وہ عبادت ہے تو او عبادت او دے واسطے باعث رحمت بھی ہے، باعث برکت بھی ہے، باعث مغفرت بھی ہے اور باعث نجات بھی ہے۔ اگر وہ شرط عبادت دے اندر نہ پائی گئی او عبادتاں تا بندہ کردا ہے، مگر قیامت والے دن وہ عبادت اللہ اس دی رد کر چھوڑدا ہے اور وہ عبادت اس بندے دے منہ تے مار دیندا ہے۔ جے بندہ اپنی عبادت نو چاہندا ہے کہ اللہ دے دربار وچ بھی جدہ میں پیش ہوواں تا میریاں کیتیاں ہوئیاں عبادتاں عبادت دی شکل وچ پیش ہوون، تا اس واسطے ایک ہی شرط ہے، اگر بندہ او پوری کر دے وے تا اس دی نیند بھی عبادت، اس دا جاگنا بھی عبادت۔ اس واسطے اللہ پاک نے بڑی آسان شرط لائی ہے کہ عبادت تا میری ہے، عبادت ہر صورت وچ بندے میری عبادت کرنی ہے، میرے علاوہ کسے ہور دی عبادت نہیں کر سکتا، میرے علاوہ ہور کسے دی خوشنودی واسطے کوئی حرکت نہیں کر سکتا، نہ زبانی طور تے، نہ جانی طور تے، نہ مالی طور تے، جو حرکت بھی کرسی او دے وچ شرط ہے کہ عبادت اللہ واسطے ہی کرسی، کسے ہور غیر واسطے نہیں کرنی۔ پھر اللہ نے شرط لائی کہ جدہ عبادت میری ہوئے، اللہ فرماندا ہے اطاعت میرے پیغمبر دی ہوئے، تاں ونج کے عبادت بڑسی۔ اگر اپنے طرفوں اللہ دی عبادت وچ کوئی حرکت کردا ہے، کوئی رسم تے کوئی رواج او دے اندر شریک کر دیندا ہے، چاہے او رواج قوم دا ہے، چاہے رواج برادری دا ہے، چاہے رواج کسے پیر دا ہے، چاہے رواج کسے صدر دا ہے، چاہے رواج کسے قوم دا ہے، چاہے رواج کسے علاقے دا ہے یا معاشرے دا ہے، اگر او اللہ دی عبادت وچ ذرہ برابر شریک ہو گیا تا او عبادت اس دی لعنت بن جاسی اور اللہ دن قیامت دے او دی عبادت نو منہ تے مار دیونا ہے۔ اللہ فرماونا ہے عبادت میری ہے مگر اطاعت تا میرے پیغمبر دی ہے۔ چونکہ بندے نے کلمہ پڑھے لا الہ الا اللہ محمد الرسول اللہ، اللہ تیرے علاوہ عبادت کسے دی نہیں اور محمد پاک تو علاوہ اطاعت کسے دی نہیں۔ یہ بندہ جدو اللہ نال وعدہ کردا ہے، پھر ہر قسم دی عبادت وچ بندہ اللہ دے پاک پیغمبر دی اطاعت اور اتباع نو سامنے رکھ کے اگر وہ عبادت کرسی تا عبادت بن جاسی اور وہ عبادت مقبول بھی ہو جاسی۔ اگر اس عبادت وچ کوئی شیبہ، کوئی ذرہ، کوئی قطرہ، کوئی حصہ کسے رسم تے رواج دا شریک ہو گیا تو او عبادت اللہ دے دربار وچ رہنی کوئی نہیں۔ دیکھو اللہ دے پاک پیغمبر محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وسلم دی اطاعت دے مطابق عبادت کردا ہے تا اے دن عبادت واسطے اللہ نے بڑا رکھے، اس دی رات ہی بڑی عبادت والی گزری ہے تے اے دن بھی بڑا عبادت والا۔ تاں اللہ دے پاک پیغمبر نے فرمایا من احیا
لیلۃ الفطر و لیلۃ الاضحیٰ لم یمت قلبہ یوم تموت القلوب۔ توجہ ہے بھائی، یہ دن ہے توجہ کرنا والا، جی توجہ کر سو تو انشاءاللہ بڑا قیمتی مسئلہ ہے جڑا میں تانوں دسنا چاہتا، اللہ کرے تہاڈی میری سمجھ دے اندر آ جاوے۔ اللہ دے پاک پیغمبر نے فرمایا من احیا لیلۃ الفطر و لیلۃ الاضحیٰ لم یمت قلبہ یوم تموت القلوب او کما قال النبی صلی اللہ علیہ وسلم۔ اللہ دے پاک پیغمبر نے فرمایا جڑا بندہ رات زندہ رکھے عید الفطر والی، تھوڑا جا موازنہ نال کرنا ہے، اللہ دے پاک پیغمبر سانو کے طریقہ دسے تے اساں کیڑے کر رہے ہیں، ول جا کے اندازہ ہو سی کہ ساڈے عمل کیڑے پاسے جا رہے ہیں، ساڈے طریقے کیڑے پاسے جا رہے ہیں، اساں کس غلط فہمی دا شکار ہو کے اساں مسلمان بھی کہلا رہے ہیں اور اپنا وقت بھی ضائع کر رہے ہیں اور اپنی عبادتاں نو بھی تباہ تے برباد کر رہے ہیں۔ اس جگہ تے آ کے پتہ چلتا ہے جتھے اللہ دے پاک پیغمبر فرماندے ہیں من احیا لیلۃ الفطر و لیلۃ الاضحیٰ لم یمت قلبہ یوم تموت القلوب۔ جیڑا بندہ عید دی رات نو زندہ رکھے عید الفطر والی رات و لیلۃ الاضحیٰ تے قربانی والی رات، چھوٹی عید والی رات تے بڑی عید والی رات، یعنی 9 ذی الحجہ اور 10ویں دی رات، او جڑی رات ہے اس رات نو جڑا بندہ اللہ دی عبادت وچ گزار دے وے، اس رات نو زندہ کر دے وے تے عید الفطر والی رات نو زندہ کر دے وے، نبی علیہ السلام فرماندے او دن جدا بندیاں دے دلاں دے اتے موت آ ونجنی ہے، اللہ دے طرفوں جھٹکے لگنے نے، دھڑکے لگنے نے، دھکے پہ لگ دے ہونے کائنات والیاں نو، اس دن بندیاں دے دل مر جاسن، اللہ دا جلال ویکھ کے برداشت ہی نہیں ہونا، اللہ دا روب ویکھ کے بندیاں دا برداشت ہی نہیں ہونا، بندیاں دے دل پھٹ ونجنے نے، بندیاں نو ہٹائے کھو ونجنے نے، بندیاں دے دل آ کے تے مر جانے نے۔ اللہ دے پیغمبر فرماندے جدوں دل مردے پیوں سن، جس نے عید دی رات نو زندہ رکھیا او دا دل زندہ رہنا ہے، اللہ او دے دل نو مرن نہ دے سی۔ جس نے قربانی والی رات نو زندہ رکھیا اللہ اس بندے دے دل نو بھی زندہ رکھ چھوڑنا ہے۔ جتھے دنیا دے دل مر جاسن، وڈے وڈے لوگاں دے دل مردہ ہو ونجنے، اتھے اس مومن بندے دا دل زندہ ہونا ہے جس نے عبادت علی رات نو زندہ رکھیا۔ اے چن نظر آندا ونجے، توجہ ہے، عید دا چن نظر آندا ونجے، اے دے کم دیکھے کرو، اس مسلمان دی حرکتاں ویکھیاں کرو، اے بازاراں وچ آ کے ساری رات بازار گزار دیندا ہے، ساری رات چوکاں تے گزار دیندا ہے۔ کوئی آدا عید دی رات اج فلم ویکھنی ہے، کوئی آدا عید دی رات اج شراب دیاں بوتلاں لے کے پیونیاں، کوئی آدا عید دی رات اج بدماشی دے اڈے تے ونجنا ہے، عیاشی کرنی ہے،
کوئی بندہ کیڑے پاسے پیا ویندا ہے کوئی کیڑے پاسے پیا ویندا ہے شیطان بندیاں نو گمراہ کر کے اللہ دے گھر تو کڈ کے اس پاسے لے کے جا رہے ہیں جتھے بندے دی ساری عبادت دے اوتے پانی پھر ونجے جتھے بندے دی ساری زندگی دی کیتی کرائی محنت ضائع تے برباد ہو ونجے اللہ دے پاک پیغمبر نے فرمایا جڑا بندہ لیلۃ عید علی رات نو زندہ رکھے یوم فطر والی رات زندہ رکھے تے عید الاضحیٰ دی رات نو بھی زندہ رکھے او دا دل اللہ مردہ نہیں ہون دیونا ول اس دن دے بارے فرمایا اکرمو یوم الفطر اکرمو یوم الفطر وحذروا من المعاصی والضرر ہاں جڑا بندہ عید والا دن پتہ لگ ونجے کہ عید والا دن آ گیا ہے ول اس دن دی عزت کرے اس دن دی کے کرے ہن اے بھی دساں کہ عزت کیڑی ہوندی ہے ہاں تا پتہ لگ سی نا عید والا دن آ گیا اکرمو یوم الفطر فطر والا دن آ گیا ہے فطر والا دن مانا ہوندا ہے جس بندے دا منہ کھل گیا کھان پین جے دا آزاد ہو گیا ایک مہینے واسطے اللہ دے منہ تے پابندی لا دتی ہے کہ دن دا نہیں کھاونا پیونا ہن یوم الفطر دا مانا ہے اے دن نے جس وچ بندے دا منہ اللہ نے کھول دیتا ہے اجازت دے دیتی ہے کہ آج کھاویں تے تیرے تے گناہ کوئی نہیں آج کھاویں تے تیرا حساب کوئی نہیں اللہ نے آپ جو تیرے واسطے دن مقرر کیتا ہے آج تیرا اس دن دے اندر کھاونا بھی عبادت پیا بندا ہے آج پیونا بھی عبادت پیا بندا ہے آج اٹھنا تے بانا تے وضو کرنا بھی عبادت پیا بندا ہے عید دی تیاری کرنا عبادت پیا بندا ہے حتیٰ کہ جڑے قدم چل کے آئے ہیں وہ بھی عبادت لکھے گئے تے جداں واپس مڑ کے گھر ونجنا وہ بھی عبادت زمرے وچ لکھیندے پین تاں فرمایا اکرمو یوم الفطر اس عید والے دن دی عزت کیتی کرو عزت کیڑی ہے وحذروا من المعاصی والضرر جڑے نقصان دے والے کم من تینوں انہاں کماں تو بچ ون جڑے کم گناہ دے زمرے چ لکھیندے انہاں کماں تو بچ ون اے عید والے دن دی عزت ہے عید والے دن دی تے جڑا عید والے دن رگڑا کے آیا اس کیڑی عید دی عزت کیتی ہے توجہ ہے آدھے پورا مہینہ ٹائم نہیں ملیا اج عید والا دن آیا ہے تے اس طرح لے کے بہ گیا ہے اج عید والا دن آیا ہے تے چہرے نو بگاڑ کے گھن آیا ہے حالانکہ اے دن نبی کریم فرما دین اللہ مزدور نو مزدوری دیونی ہے او دا اجر دیونا ہے اے شکلیں ایو جیاں بنا کے پیاندا ہے اے دے والاں دے ڈیزائن ویکھو تا یہودی پیچھے رہ ویندن اے دی کٹنگ ویکھو تا عیسائی پیچھے رہ ویندن جے اے دے چہرے نو ویکھو تا پتہ لگدا ہے دا اسلام نال کوئی مٹھو تعلق ہی کوئی نہیں اس تا کلمہ اسلام پڑھیا ہی کوئی نہیں اسلام وچ داخل ہی نہیں ہویا اے دے لباس در ویکھو اے دے اٹھن تے بان در ویکھو اے دیاں کٹکاں ویکھو اے دیاں شکلاں ویکھو اے دیاں صورتاں ویکھو جس تو منع کیتا گیا کہ وحذروا من المعاصی بچو گناہاں کولوں والضرر تے جڑے کم تانوں نقصان دیون ہے انہاں کولوں بچو اے جتنے گناہ نقصان دیون والن کے کوئی نہ انہاں نال فائدہ ہے کہ نقصان ہے جس داڑھی منائی ہے اس فائدہ اٹھایا ہے کہ اٹھایا ہے نقصان کیتا سی اپنا نقصان کیتا سی میرا بھی نہیں کیتا تیرا بھی نہیں کیتا اگر اسے حال وچ موت آ ونجے اسے حال وچ موت آ ونجے جے تیرے ہاتھ وچ بلیڈ ہوے تو نبی دے چہرے نو رگڑ کے پیغمبر دی سنت نو من کے کٹ کے گندی نالی پہ سٹیندا ہوے او تو اسرائیل آ ونجے تا آپ اپنے ایمان نال دس تیرا خاتمہ کیڑا ہویا
اللہ نو کے منہ ون کے وکھاونا ہی پتہ نہیں چس کیڑی ہے اے ایو جیاں گناہ ہے جڑا بندے نال 24 گھنٹے لگا رہندا ہے یہ گناہ کیڑا ہے بیت اللہ وچ ونجے تاں وی گناہگار ہے مسجد چاوے تاں وی گناہگار ہے حج کرے تاں وی گناہگار ہے عمرہ کرے تاں وی گناہگار ہے سجدے وچ پیا ہوے تاں وی گناہگار ہے روندا پیا ہوے تاں وی گناہگار ہے جے معافی پیا منگدا ہوے گناہگار ہے جب تک اس حرکت تو توبہ تائب نہ ہوے جب تک اس بد عمل تو توبہ تائب نہ ہوئے اس وقت تک ایک گناہ اے دے گلے تو نکلدا اکرمو یوم الفطر وحذروا من المعاصی والضرر عید والا دن بڑا دن ہے توجہ ہے ان تو سارے اساں دے وڈا دن ہے آکھ دے کہ نہیں آدے اے وڈے دن وچ وڈے گناہ کیوں کر کے آئے وڈے دن دے اندر بڑیاں غلطیاں کر کے کیوں آئے ہیں بڑے دن وچ بڑیاں نافرمانیاں اللہ دیاں کیوں کر کے آئے ہیں اتنا کیوں آزاد ہو گئے ہیں اللہ پاک فرماندے روزے تاں میں تاں فرض کیتے ہیں تاکہ پابندی کرن دا عادی بن ونج پابندی کرن دا قانون تے عمل کرن دی عادت پکی کر لے کہ کر لے بندے نو بندے آکھے تو 40 نماز پڑھتے میں تینوں 40 روپیہ دے ساں میں تینوں 40 روپیہ دے ساں اس جناب گھمکا نہ دیتی نمازاں ایک دو گنتی آکھے 40 پوریاں ہو گئے اس آکھے میں تا تیری عادت پکی کرن واسطے نمازاں آکھے میں 40 کیڑا دیونا اس آکھے تیری نیت خراب ہوئی تے میں بغیر وضو دے ٹھوکی رکھی کہ خیال ہے بھائی جاگ دے پے ہو ایہو جے مسلمان بھی ہیں جڑے وضو بھی صحیح طریقے نہیں جان دے بندہ آیا مولی صاحب کو لو او ساکھے مولی صاحب مسئلہ دسو وضو تو بغیر نماز ہووے نہیں تو او پہلے پڑھ کے آیا پہلے پڑھ کے آیا مولی صاحب آکھے بالکل قطعاً نہیں ہوندی او ساکھے مولائی صاحب میں ابھی پڑھ کے آیا ہوں کون کہتا ہے وضو کے بغیر نماز نہیں ہوتی اگر نہ ہوتی تو میں کیوں پڑھتا میں نے پڑھی ہے لہذا نماز ہو جاتی ہے جاگتے ہو کہ سوتے پے ہو اللہ فرماندا ہے میں تا روزے تاں فرض کیتے ہیں تاکہ تو پکا ہو ون میرے قانون تے عمل کرن واسطے پکا ہو ون اللہ دے پاک پیغمبر نے فرمایا توجہ ہے اے دن بڑا اجر والا دن نے مزدوری والا دن نے بندہ پورا مہینہ عبادتاں کردا رہندا ہے اس دن اللہ اپنی رحمت دے دروازے کھول دیندا ہے تے فرشتیاں نو آندا ویکھ لو جڑے جڑے بندے عمل کر کے آئے مزدوری کر کے آئے اج انہاں نو میں پورا پورا بدلہ دیونا ہے پورا پورا بدلہ دیونا ہے جے پورا بدلہ لینا ہی تا ول عبادت بھی پوری کر عبادت بھی پوری کر عمل بھی پورا ہووے اللہ دے پاک پیغمبر اللہ اکبر جاگ دے پے ہو عید اللہ دن اے اتنی بڑا دن نے اس سے دن اللہ جنت بنائی گئی عید والے دن اللہ نے جنت بنائی اور اسے عید والے دن اللہ جنت ایک درخت لایا جہدا نام ہے طوبہ جس درخت کا نام کیا ہے طوبہ اس سے دن اللہ نے جبریل نو وحی واسطے انتخاب کیتا کہ تو میرے نبیاں تک کے پہنچاونا ہی پیغام پہنچاونا ہی جس دن جبریل نو اے عہدہ ملیا اے منصب ملیا او دن کیڑا ہا عید دا دن ہا اور توجہ ہے جادوگر جڑے موسیٰ علیہ السلام دے مقابلے وچ آئے ہن انہاں نو اس دن اللہ توبہ دی توفیق دیتی تے ایمان واسطے ہدایت عطا کر دیتی بڑا دن ہے عید والا مگر شرط ہے کہ اکرمو یوم الفطر اس دن دی بے قدری نہ کریں بازاراں دے اندر وقت ضائع کر کے اس دن نو برباد نہ کریں غلط محفلاں دے اندر جا کے
کھیل تماشے دے اندر جا کے پارکاں دے اندر جا کے اس عید والے دن دی بے قدری نہ کریں۔ نبی علیہ السلام جدو مدینہ منورہ آئے تے لوگ کبڈی پہ کھیل دے ہن، کوئی لوگ کئی تماشے میلے ٹھیلے قوالیاں تے عرس جیویں جیویں کسے بندے دی مرضی ہے اونج لگے پے ہن۔ نبی علیہ السلام پوچھا اے کے دہاڑا انہاں دا؟ انہاں کہ جناب انہاں دا اے دن جڑا ہے بڑا عبادت والا دن نے، بڑا وڈا دن نے۔ اللہ دے پاک پیغمبر نے فرمایا اے دے مقابلے چ میں اپنی امت واسطے 2 دن چن کے ان لکل قوم عیدن وہذا عیدنا، ساریاں قوماں واسطے اپنے اپنے دن نے، کوئی کھیل تماشے دا دن نے، کوئی عرس تے قوالیاں دا دن نے، کوئی کبڈی تے کشتی دا دن مقرر کیتا ہے۔ نبی پاک فرماندے میری امت واسطے اللہ نے 2 دن عید والے چنن، 2 دن عید والے چن لین۔ اس عید والے دن دے اندر بھی او کم کر جڑے محمد پاک نے کیتے ن، انہاں وچ اضافہ نہ کری، انہاں وچ اضافہ بھی نہیں کرنا تے کمی بھی نہیں کرنی، تاں عید بننی ہے تیری، ورنہ فعید بن ونجنی ہے، ورنہ تیرے واسطے شدید بن ونجنا ہے۔ اس وقت عید عید نہیں ہوندی جے بندہ اپنی رسماں نو دے اندر شریک کر دے وے، رواجاں نو شریک کر دے وے، رواجاں تو پاک کر کے عید مناویں، رسماں تو ہٹ کے پیغمبر دی سنت نال عید مناویں، تاں تیری عید بننی ہے، ورنہ عید والا دن بھی وبال جان تیرے واسطے بن ونجنا ہے۔ 3 صحابیاں، کتنے؟ 3 صحابیاں جنہاں نے اپنے طور تے بیٹھ کے سوچا ہے کہ یار اساں عبادت کرنی ہے تے بہت زیادہ عبادت کرنی ہے تے بہت اچھی عبادت کرنی ہے، وتاکھن لگے نساں اللہ دے پاک پیغمبر دی معمولات زندگی جڑے دن دے عبادت دے معمول ہیں او تا جان دیاں تے جڑے رات والے معمولات او نبی دیاں بیویاں نو پتہ ہے تے سانو پتہ کوئی نہیں۔ اس واسطے اج کر دیاں کہ اساں پہلے ون کے ازواج مطہرات کولوں اللہ دے پاک پیغمبر دے معمولات پوچھ کے آندیاں والا کے عبادت شروع کر دے ساں۔ 3 صحابی آ گئے، اللہ دے پاک پیغمبر دے گھر دروازہ کھٹکایا نے، اساں اللہ دے پاک پیغمبر دی عبادت دے بارے پوچھنا ہے، انہاں دے دل شوق جڑا ساڈے شوق بھی ہے نا، انہاں دا شوق عبادت والا ہا، انہاں دے دل چ رات دا شوق بھی عبادت والا، دن نو بھی شوق عبادت والا، جوانی وچ عبادت دا شوق ہے، بڑھاپے وچ عبادت دا شوق ہے، گھر وچ راندن تاں وی عبادت دا شوق ہے، جے باہر نکلن تاں وی عبادت دا شوق ہے۔ تیرے میرے شوق کیڑے؟ تیرے میرے 2 ہی شوق، توجہ ہے، توجہ ہے، تیرے میرے 2 ہی شوق لکھی ودے ہوندے نا لوگ، وہ ذرا پڑھے کرو نا گڑیاں دے پیچھے، یہ مسلمان دے شوق ہیں۔ اللہ اکبر کبیرہ، اللہ دے پاک پیغمبر دے ساتھیاں دا شوق ویکھو، صحابہ کرام دا شوق ویکھو، ذوق ویکھو، اس شوق دی وجہ دے نال آ گئے آکھن لگے امی جان اساں عبادت کرنا چاہندے ہیں اللہ دی، مگر عبادت تاں ہووے جے پیغمبر دی اطاعت وی نال ہووے، ورنہ عبادت کرن دا فائدہ کوئی نہیں۔ اسا پوچھنا ہے اللہ دے پاک پیغمبر دی زندگی دا جڑا معمول ہے رات دا، او رات نو کس طرح عبادت کر دین تاکہ اسا اسے رنگج کراں۔ اللہ دے پاک پیغمبر دی ازواج مطہرات نے اللہ دے نبی دے معمولات سمجھا دیتے، رات نو جاگ دے وی تے سہن دے وی تے دن نو کدے روزہ رکھ دے وی تے کدے افطار
کر بھی لیندن جڑے ویلے معمولات اللہ دے پاک پیغمبر دے پتہ لگن صحابہ کرام نو آکھن لگن کأنہم تقالوہا اے تا بہت تھوڑی عبادت ہے اے تا بہت تھوڑی عبادت ہے اللہ دے پاک پیغمبر جڑی عبادت کر رہے ہیں اے تا بڑی تھوڑی عبادت بن دی ہے عبادت دا تھوڑا وقت بن دے وقت دل لے سوچ کے آنکھن لگن چلو او تھوڑی بھی کرن ہن جو معصوم ہن اللہ نے انہوں معصوم بنایا ہے انہوں دے ذمے کوئی غلطی تا کوئی نہیں انہوں دے ذمے کوئی قصور تا کوئی نہیں اسا انہوں دے مقابلے اینا نحنو من النبی اینا نحنو من النبی اسا کتھاں تے ساڈا پیغمبر کتھاں اسا تا اس جگہ تے نہیں پہنچ سکتے انہوں دے معمولات نو ویکھاں تا ول بہت تھوڑا وقت بندا ہے وقت چونکہ او معصوم عن الخطاوین انہاں دی غلطی تا کوئی نہیں تے ساڈے ذمے تا ایو جیاں چیزاں لکھاں موجود ہیں اس واسطے سانو ود کے عبادت کرنی چاہیے تے زیادہ تو زیادہ عبادت کرنی چاہیے جیویں ترے بندے ہیں انہاں ترہاں بندیاں نے معمولات زندگی معلوم کرن تو بعد ایک بندے نے آکھا اما انا فاصلی اللیل ابدا فلا ارکدو ایک بندہ دے او میرے ساتھیو گواہ ونجو آج تو بعد میں نماز پڑھساں نفلی عبادت کرساں تے میں رات نو سینا کوئی نہیں ہمیشہ رات نو جاگ کے عبادت کرساں ہمیشہ رات نو جاگ کے سونا ارادہ کیتا ہے اچھا ارادہ کیتا ہے سمجھ ہے او جاگ دے پہ ہو آنکھو تو صحیح سبحان اللہ اچھا ارادہ ہے کہ کوئی نہ اصلی اللیل ابدا فلا ارکدو میں جاگ ساں تے ساری رات جاگ ساں اللہ دے نبی جاگ دے بھی ہن تے سائیں بھی ویندن لیکن میں سہنا کوئی نہیں چونکہ میں اللہ کو لوں بہوں کچھ لینا چاہتا تے بہوں زیادہ عبادت کرنا چاہتا اس واسطے اللہ دا پیغمبر تا معصوم ہے تھوڑی عبادت کرے تے بھاویں زیادہ کرے انہاں نوں تا اے دے نال کوئی غرض کوئی نہیں اساں لوگاں دی بڑی ضرورت ہے عبادت زیادہ تو زیادہ کرنی چاہیے انا اصلی اللیل ابدا فلا ارکدو میں جاگدا رہاں تے کدے سونا کوئی نہیں ول دعا بندہ بولے اما انا اصوم الدہر فلا افطرو او لوگو میں ہمیشہ دن دا روزہ رکھساں تے افطار سونی نیت ہے کہ کوئی نہ اسا تا ایک مہینہ بھی اوکھا توجہ ہے اتنی اوکھا ہے میں تا ایک بندے دی گل سن کے حیران ہو گیا تو انو سنا دے وہاں خوشی نال پیادہ استاد جی اساں صبح سویرے گھروں نکلیاں تے عید ون کے ثوابی پڑھ چھوڑی اتھے شربتیں پی کے آیا چاہواں بھی پی کے آیا میں کہ تو راندہ کتھے آ کے راندہ ٹیکس لیا اتھے لوگاں روزہ رکھے تے میں انہاں نال ون کے سبحان اللہ تھا آکھو نا مسلمانہ دی حیثیت تا ویکھو قابل افسوس عمل تا ویکھو حالانکہ حکم کیا ہے شریعت دا جس جگہ تے رہندے پیو اس جگہ تے روزہ ہے تا روزہ رکھو جے عید ہے تا عید کرو اگر ایک بندہ سعودی عرب وچوں عید پڑھ کے آیا ہے پاکستان انٹر ہویا تے اتھے لوگ روزہ پہ رکھ دیں ہن شریعت اس نو حکم دیتا ہے تو آزاد نہیں تیری عید جتھے تو پڑھا ہے پڑھ اتھے روزہ رکھ اتھے کے رکھ اے آخری تری میں روزے تو جان چھڑاون واسطے بھج کے عید وج پڑھیے لا حول ولا قوت الا باللہ اے ہے مسلمانہ دی حالت ایک روزہ رکھنا موت بن گئی ہے کہ کسے طریقے جلدی عید ہوئے ہاں کھاونا پیونا شروع ہوئے ہاں بتا مر ونجا
اس تو پہلے کہ کھا پی لویے رج کے کھا لویے، اس نے روزے والی عبادت قیمتی روزہ چھوڑ کے بھج پیا کھاون پیون واسطے۔ توجہ ہے؟ میں کہ اتھو مڑ کے آیا عید پڑھ کے ٹیکس لے دی حدود جے کھادا تا خنزیر کھا سے، پیتا تا شراب تو زیادہ حرام پی سے، چونکہ اتھے روزہ ہے تو اتھو عید پڑھ کے خوشیاں منا کے آئے تے جدوں اتھو گیا ہے اس ٹائم روزے دا ٹائم آ، سحری دا ٹائم اتھے گزارے، صبح دی نماز اتھے پڑھی، اس تو بعد نکلے ہون تیرا کیڑا عید دا دن ہے؟ تو تے جڑے علاقے چو نکلے اتھے تا روزہ فرض ہو چکا، اس فرض نو چھوڑ کے چاہ پیون ٹر گئے۔ یہ مسلمانہ دی حالت، بڑا افسوس لگتا ہے۔ وقت کیوں اللہ دے عذاب نہ آوے، کیوں اللہ پاک ناراض نہ ہوئے بندیاں تے، جدو بندیاں دی حالت اتھے پہنچ چکی ہے کہ انسان اللہ دی شریعت نو مذاق بنا بیٹھا ہے، قانون نو مذاق بنا بیٹھا ہے، جی میں مرضی آدھی بندہ کر چھوڑ دا ہے۔ وال بندہ مسئلہ پوچھے تا پہلے پوچھنا چاہیے ہے، عید پہلے پڑھا ہے، چاہ پہلے پیا ہے تو مسئلہ بعد پہ پوچھتا ہے۔ اللہ اکبر، جاگ سو کہ ستے راسو، ستے راسو تے انجی عیداں پڑھ سو، اتھے روزے حسن تے تواڈیاں عیداں حسن، ملک ہیک کے، ملک ہکو ملک ترائے صوبے روزہ رکھی بیٹھن تے ایک صوبہ پورا بھی نہیں، جس پشاور دے مولوی فتوہ دیتا ہے پورا ضلع پشاور بھی عید نہیں منائی، کچھ لوگاں عید منا چھوڑی تے کچھ لوگاں نے روزہ رکھ چھوڑیا، انہاں نو بھی انہاں تے اعتبار نہیں آیا۔ ایک کس طرح دی شریعت انہاں بنائی ہے، کس طرح شریعت انہاں مذاق بنایا ہوا ہے۔ ایک ملک دے اندر اس طرح حکومت دی کمزوری ہے، انہاں کمزوری دی وجہ تو غلط فائدہ اٹھا رہے ہیں، جس دی مرضی آوے جتھے اعلان کر کے عید پڑھ چھوڑے، جتھے مرضی آوے روزہ رکھ چھوڑے، اے حکومت دی نا اہلی ہے اور کمزوری ہے، وگرنہ ایک ملک دے اندر حکومت کنٹرول کرنا چاہیے ہے، عید ہی ایک دن ہوئے تے روزہ ہی ایک دن ہوئے۔ اصل جڑا اعلان ہوندہ ہے رویت ہلال کمیٹی دا، اس تے اعتبار کرنا چاہیے ہے، چونکہ وہ پینل ہے علماء دا، وہ ذمہ دار قوم بیٹھی ہوتے، انہاں ذمہ داری نال جڑا فیصلہ کیتا ہے اس فیصلے دے اندر پسو پیش نہیں کرنی چاہی دی۔ جاگ دے پائے ہو؟ اچھا، اللہ دے پاک پیغمبر دے ساتھی آدھا جناب میرا ارادہ ایویں میں انج کرنا ہے، انا اصوم الدہر فلا افطر، میں ہمیشہ جب تک زندہ دن نو میں روزہ رکھنا ہے، جڑا رمضان دے فرض نے اس تو ہٹ کے نفلی روزے میں رکھنے تے میں قضا نہیں کرنے، میں روزہ افطار بھی نہیں کرنا تے چھوڑنا بھی کوئی نہیں۔ تیسرے بندے دا ارادہ سنو، تیسرا بندہ آتا ہے فَأَمَّا آنا وَأَعْتَزِلُ النِّسَاءَ فَلَا أَتَزَوَّجُ أَبَدًا۔ تیسرا بندہ آتا ہے، او میرے ساتھیو سن لو، میں تا مڈو شادی بھی نہیں کرنی، میں تا شادی نہیں کرنی، میں نکاح نہیں کرنا، کیوں جو شادی کر لئی ول بیوی دے مسئلے شادی کر لئی، ول بچیاں دے مسئلے شادی کر لئی، مکان دا مسئلہ شادی کر لئی، عورت دے فرمائشاں دا مسئلہ، کپڑیاں دا مسئلہ، نان دا مسئلہ، نفقے دا مسئلہ، سکونہ دا مسئلہ، اسے کام میں میں لگا رہے ساتھ عبادت دا ٹائم، عبادت دا ٹائم میرے کولو کو نہیں بچنا، میں اپنے بال بچے دے چکر دے اندر آ کے تے اللہ دی عبادت رہے ویسا، لہذا میرا ارادہ ایوے او لوگو اعتزل النساء فلا اتزوج ابدا، میرا ارادہ ایوے کہ میں شادی نہیں کرنی تے ہمیشہ میں کنوارا راساں، نہ بال بچہ ہو سی تے نہ کسے شاید غم۔ توجہ ہے؟
سونا ارادہ کیتا ہے نا کہ میں اللہ دی عبادت کرنی ہے، لہذا میرے پیچھے کسے شے دا مسئلہ نہ ہووے، تاکہ کھول کے اللہ نو ٹائم دیواں، کھول کے اللہ دی عبادت وچ لگا رہواں۔ جڑے ویلے انہاں ترائے بندیاں نے یہ ارادہ کیتا، اللہ دے پاک پیغمبر محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم تک اطلاع پہنچ گئی۔ نبی پاک نے فرمایا ونجو انہاں نو بلا کے گھنو، انہاں نو بلا کے گھنو جنہاں نے اپنے اپنے طور تے قسمہ اٹھا لئیاں نے، قسمہ تا عبادت واسطے اٹھائیاں نے، کوئی گناہ دا ارادہ تا نہیں کیتا، غلط کم دا ارادہ تا نہیں کیتا۔ ایک قدم میں ہمیشہ نماز پڑھساں تے رات نو جاگدا رہساں، سونا کوئی نہیں۔ ایک قدم میں دن دا روزہ رکھساں تے افطار نہ کرساں۔ ایک قدم میں عبادت اتنی کرساں کہ میں شادی والے پاسے بولو میں اس پاسے وجنا ہی کوئی نہیں۔ اللہ دے پاک رسول اے گلاں سن کے خوش نہیں ہوئے، خوش نہیں ہوئے بلکہ ناراض ہوئے۔ اللہ دے پاک پیغمبر نے فرمایا ونجو انہاں میرے ساتھیاں نو بلا کے گھنو، او عبادت تا کرنا چاہندے مگر اے دے وچ میری اطاعت کوئی نہیں، اے دے وچ میری اطاعت کوئی نہیں۔ یہ میری اطاعت نہ ہوئے تول عبادت بننی بھی کوئی نہیں۔ اللہ دن کے امت دے بندیاں دے منہ تے مار دے ہونی وہ عبادت۔ اس وقت انہاں نو بلاؤ، جڑے ویلے بلا کے گھننا ہے، نبی پاک نے فرمایا کہ قسمیں اٹھائیاں نے، اپنے اپنے انہاں ارادے دس چھوڑے، اپنا شوق انہاں دسیا کہ میں اے ارادہ کیتا ہے، میں اے ارادہ کیتا ہے، میں اے ارادہ کیتا ہے۔ نبی پاک نے فرمایا واللہ انی لأخشاکم للہ واتقاکم لہ ولکنی اصوم وافطر واصلی وارقد واتزوج النساء۔ او لوگو تساں کوئی میرے تو وڈے عابد ہو، او لوگو تساں کوئی میرے تو زیادہ شریعت نو جان دے ہو، تساں زیادہ کوئی تقوی والے لوگ ہو، زیادہ اللہ والے لوگ ہو میرے کولوں، حالانکہ تواڈے تو زیادہ اللہ دا ڈر بھی میرے دل دے اندر موجود ہے، تواڈے تو زیادہ تقوی بھی میرے کول موجود ہے، تواڈے تو زیادہ علم بھی میرے کول موجود ہے، عمل بھی میرے کول موجود ہے، علم بھی میرے کول موجود ہے، عبادت دا طریقہ بھی میرے کول موجود ہے۔ تساں کے سوچ کے عمل پہ کر دیو، حالانکہ میں محمد الرسول اللہ سب کچھ کرن دے باوجود میں نماز بھی پڑھدا تے نال سہیں کے آرام ہی کردا ہوندا، میں کدے روزہ بھی رکھ لیندا نفلی تے کدے چھوڑ بھی دیندا ہوندا۔ تساں تا آدے ہو سا ایک بیوی بھی نہیں کرنی، میں 11 نال نکاح کیتا ہوئے۔ میرے نالو زیادہ عابد ہو، زیادہ تقوی تواڈے دل وچ۔ اللہ دے پاک پیغمبر نے انہاں نو قانون دسیا، کہ دسیا او قانون سنو، فمن رغب عن سنتی فلیس منی۔ اگر عبادت بھی کرو تے میری سنت اور طریقے تو ہٹ کے کرو تا میں محمد پیاندا میرا تواڈے نال کوئی تعلق نہیں، تواڈا میرے نال کوئی تعلق نہیں، تواڈی عبادت نہیں بننی، تواڈی عید نہیں بننی جے تھوڑی نبی دی سنت وچ نہ آوے، پیغمبر دا جب تک طریقہ نہ آوے، خاقان دا بادشاہ وے، خاقان دا بادشاہ وے، اپنی بادشاہی دے دور دے اندر، اپنے ریاست دے اندر تے اپنے ملک دے اندر اپنے وزیراں اے بندہ سیندا پیس نو جگا دیو یار، عید والے دن ستا پے وے، ہن اگلا اندازہ آپے کر گلو، جاگ سو بولو، وہ زور نال بولو۔ ہن میں تساں عید دیا کہڑیاں فضیلتاں سناواں؟ سب تو وڈی فضیلت ہے کہ آج ہی ستے پے ہو، اس تو وڈی فضیلت ہور کوئی نہیں۔
خاقان دا بادشاہ اپنے وزیراں نوں وی نال لے کے نال وڈے وڈے علماء صلحاء تے بڑے بڑے قاضی القضات بھی نال رکھدا ہاں، مفتی بھی نال رکھدا ہاں، تاکہ مینوں کسے جگہ تے مسئلہ ضرورت پے ونجے تا مینوں کوئی دقت پیش نہ آوے۔ اس نے بڑے بڑے مولوی، بڑے بڑے لشکر والے، فوج والے، بڑے بڑے انٹیلیجنس والے تے نال پولیس والے، سارا عملہ اپنا وزیراں دا تے مشیراں دا نال گھن کے جڑے ویلے خاقان دا بادشاہ جنگل تے ریگستان دے علاقے دے اندر سفر کردیاں نکل گیا، جڑے ویلے دور دراز نکل دے رستے دے اندر انہاں نوں رمضان دا چن نظر آ گیا، رمضان دا چن نظر آ گیا۔ جڑے ویلے رمضان رستے دے اندر آ گیا اس ویلے وزیری سوچاں وچ پائے گئے تے مشیر بھی سوچ وچ پائے گئے، بڑے نیک لوگن، بڑے متقی تے پرہیزگار لوگن، روزے رکھن والے لوگن، راتاں زندہ کرن والے لوگن، عبادت ریاضت کرن والے لوگن، او بادشاہ دی خدمت وچ گئے نے، آکھن لگے آ بادشاہ وا رمضان دا چن نظر آ گیا ہے تے اسا مسافری دی حالت چاں تے جنگل ریگستان تے بیابان سنسان علاقے دے اندر ساڈا دل ایوے پچھا مڑ ونجاں اپنے گھراں دے اندر جا کے تسلی نال روزے بھی رکھاں، تسلی نال عبادت بھی کراں تے اے سفر دی حالت وچ ایو جے کم تسلی نال نہیں ہونے۔ بادشاہ بھی بڑا نیک دل ہے، آکھن لگا میرے وزیرو میرے مشیرو اے رمضان اللہ دا مہمان آیا ہے، اللہ دا مہمان آیا ہے، اس مہمان نو اسا اتھے چھوڑ کے تے پیچھے مڑ ونجاں اے دل میرا بھی نہیں آدا، اج کرو اپنے اپنے خرچے منگوا گھنو، اج کرو اپنی اپنی ضرورت دیاں چیزاں جمع کرا گھنو تے بہرحال اے مہینہ رمضان دا رستے وچ آ گیا ہے تے ساڈا کم اے دا استقبال کرنا، اے دی عزت احترام کرنا، او جویں عید دے دن دی عزت ہے اس تو وڈی عزت رمضان دی، بڑی عزت رمضان دے مہینے دی۔ بادشاہ نے جنے ویلے آرڈر دے دیتا، سارے لوگاں نے اپنا اسباب تے سامان تیار کر کے روزے رکھنے، روزے پہ رکھ دن، اونج روزے پہ رکھ دن جی میں نبی پاک نے فرمایا من ساما رمضان ایمانا و احتسابا ومن کاما رمضان ایمانا و احتسابا، دن وچ ساما تے رات وچ کاما، دن نو روزے نال گزارن تے رات نو اللہ دے قرآن نال گزارن، رات نو عبادت توجہ ہے جی میں اثر راتاں گزارن، کوئی 8 پڑھ کے بھج گیا تے کوئی مڈھو ہو سکے نہ ویسا تے نہ کوئی گل، اے تا کوئی نہ سی تو 20 پڑھیاں نہیں کہ 8 پڑھیاں نہیں، اس تو جان ہی چھڑاؤ وین دے کوئی نہ مسیتی جاگ دے پہو۔ انہاں دن دے روزے بھی رکھیں تے رات دیاں نمازاں پڑھ کے تے رات زندہ کیتی، رات زندہ کیتی، جاگ کے زندہ کیتی، اللہ دے ذکر گزار کے زندہ کیتی۔ جڑے ویلے رمضان نیڑے لگا، رمضان نیڑے لگا اس ویلے وزیر بیٹھ گئن، مشیر بھی بیٹھ گئن، 2-4 بندے ہور بھی نال، پولیس والے بھی بیٹھ گئن، فوجاں والے بندے بھی نال بیٹھ گئن، آکھن لگے یار ذرا عید دا تا حساب لاؤ، عید کدوں بندی پئی ہے، چونکہ سا اپنے اپنے گھراں دے اندر بھی لوٹنا ہے، اپنے اپنے علاقیاں دے اندر بھی لوٹنا ہے تاکہ او دے مطابق اپنی انتظام تے تیاری کر لواں۔ جڑے ویلے انہاں عید دا حساب لایا تا عید جمعے والے دن کدوں پی بن دی جمعے والے دن عید پی بن دی۔ اس ویلے وزیرہ مشیرہ نے آکھیا اے تا اللہ دا عذاب پہ آندا ہے، 2 خطبے کٹھے ہوندے پین، کتنے خطبے؟ 2 خطبے کٹھے ہوندے پن، اے تا ساڑے بادشاہ دی خیر کوئی نہیں،
تے دو خطبے جڑے بادشاہ دے دور کٹھے ہو ونجن او دے سر دی خیر کوئی نہیں ہوندی، او دا سر لے ویندی او عید او راندا کوئی نہیں ہوندا۔ اس واسطے سانو شک لگدا ہے اے عید جے جمعے والے دن اساں پڑھی تاں اے بادشاہ ساڈے کھاتے نہیں رانا، اس بادشاہ تو معروم ہے ویسا۔ اے بادشاہ بڑا نیک دل بندہ ہے، نیک سیرت بندہ ہے، عادل بندہ ہے، بندہ عابد بندہ بھی ہے تے نیک سیرت بندہ بھی ہے۔ اس واسطے ایک روزے دی قربانی دیو تے بادشاہ دی جان بچاؤ، بادشاہ دی جان بچاونی ہے تے ایک روزے دی قربانی انہاں سوچ بچار کر کے تے عید انہاں ان کڈی جمعرات نو۔ عید کدا ان کڈی؟ جمعرات نو۔ توجہ ہے جے آپے کڈنی ہوئے تو جدہ کڈ گلو، جتھوں کڈ گلو، کدے مردان ہی چوں نکل آوے، کدے پشاور ہی چوں نکل آوے، کدے ایبٹ آباد ہی چوں نکل، کڈنی جو ہوئی وہ کڈی ویندی ہے، او دے واسطے کوئی مشکل تا کوئی نہیں، چونکہ قانون کوئی نہیں، حکومت دا ڈر کوئی نہیں۔ جے بیٹھے ہوئے نا پچھو ڈنڈا لے کے فوجی، خبردار جڑا عید گاہ چایا کسے ایک کی عید کوئی نہ پڑھنی ہے۔ اسے دن عید پڑھے نا جڑے دن عید سارے مسلمان پڑھ دے ہن۔ انہاں نے آکھیا جناب عید جمعرات نو ہونی چاہی دی ہے تاکہ سارے بادشاہ دی جان بچ ونجے۔ انہاں بادشاہ تک بھی ایک گلاں تے اپنا منصوبہ سنا دیتا۔ بادشاہ کولوں بھی اجازت لے کے آکھن لگے ہن اعلان کر دیو بادشاہ دے طرفوں آ کے تے اچے ٹیلے تے ٹبے دے اوتے چڑھ کے بندہ اعلان پیا کریندا ہے، الا ایھا الناس ان اللہ سیاتیکم یوم العید۔ او لوگو اللہ پاک دے طرفوں وڈا دن آندا پیا ہے عید اللہ تے فہو یوم الخمیس، تے او جمعرات نو ہونی ہے عید۔ سارے اپنی اپنی تیاریاں کر لو، کپڑے اپنے تیار کرا لو، اپنے گھراں لے پاسے بھی تیاریاں بنا لو، لیکن عید جمعے کوئی نہیں ہونی۔ بادشاہ پہ آتا ہے، شہنشاہ خاقان پہ آتا ہے کہ عید اساں جڑی پڑھنی ہے جمعرات نو پڑھنی ہے جمعے۔ اے اعلان ٹبے تے ہویا تے ایک قاضی جڑا قاضیاں دا ساریاں دا سردار ہا جے دے فتوے تے عمل ہوندا ہا تے سارے مفتی او دے فتوے دی تائید کردے ہوندے ہن۔ او قاضی عبدالملک اپنی جھونپڑی دے اندر بیٹھا ہویا ہے، چھپر دے اندر بیٹھا ہویا ہے تے اس ویلے اتفاقی اپنا قمیص اتار کے اونوں ٹانکے پیا لاندا ہے تے پیواں تے چیتھڑے تے ٹانکے تے جوڑ پیا لاندا ہے۔ جڑے ویلے او دے کناں تے آواز آئیے کہ بادشاہ دا پیا عید جمعرات والے دن ہونی ہے، اس نوں تاں بھول گیا ٹانکے لاونا، بھول گئے پیوند لاونے تے تروپے بھرنے، انہیں جھلی اپنی چاہ کے سوئی دھاگا چاہ کے تے بھج پیا ہے۔ اسے ٹیلے والے پاسے جدوں آواز آندی پئی ہے، آواز دے والا آواز پیا دیندا ہے، وت قاضی عبدالملک نے اپنے کناں نال سن وی لئیے جو آدھا کھلا ہے عید جمعرات ہونی ہے تے بادشاہ دا اعلان ہے۔ اس ویلے قاضی عبدالملک نے انہوں دھکا دے کے تلے سٹے ہیں تے آپ اعلان کر کے الا ایھا الناس ان من اطاع السلطان فقد خرج عن الاسلام۔ او لوگو اعلان سن گھنو، جنا بندہ اس بادشاہ دے اعلان دے مطابق جمعرات نو عید پڑسی او دائرہ اسلام تو خارج۔ توجہ کرائے بھائی، تو ساں عید نو پٹھان تے پنجابی دی جنگ بڑھائی ہوئی ہے۔ یہ عید نہ پنجابی دی نہ پٹھانا دی، اے محمد پاک دی عید ہے، اے او دی شریعت دا حکم ہے۔ جاگ سو جے جاگو تا مسئلہ سناوا، غور طلب بات ہے۔ بادشاہ دے اعلان تے جس نے عمل کیتا فقد خرج عن
غبت الاسلام، او بندہ اسلام تو خارج ہو گیا، دین اسلام تو باہر نکل گیا۔ جڑے ویلے بادشاہ دے اعلان دے اتے اعلان کیتا قاضی عبد الملک نے، وت اپنا چولا چا کے تے اپنے چھپر تے جھونپڑی وچ آ کے انہیں تروپے تے سلائیاں مارنیاں شروع کر دیندا ہے، تاں جو فوجی بھج پین، پولیس والے بھج پین، وزیراں دے کنا تے آواز پہنچ گئی ہے، ون کے آدھن او شہنشاہ خاقان اتھے تاں ظلم ہو گیا ہی، جنہاں قاضیاں نو روٹیاں کھواندا ہے، تنخواہاں دیندا ہے، تیرے ماتات کم کرن والے نہیں، اج انہاں بغاوت کر دیتی ہے، تیرے اعلان دے خلاف اعلان کر دیتا نے، اجے بھی تیرے قاضیاں، اجے بھی تیرے مفتی تے مولویاں وال اور تیرے پلے نہ چھوڑنا کچھ نہیں۔ جڑے ویلے بادشاہ نو انہاں نے اچھایا تے بکھایا، بادشاہ نے آکھیا ہوندا کون ہے قاضی عبد الملک، میری دولر شاہی دے اندر، میری بادشاہی دے اندر میرے خلاف اعلان کرن والا، ونجو جتھے بیٹھا ہے، جڑی حالت وچ بیٹھا ہے، پکڑ کے گھنو۔ جیویں آڈر ہویا دوڑاں لگ گئیاں فوجاں دیاں، دوڑاں لگ گئیاں پولیس دیاں، جڑے ویلے گرفتار کرن والیاں دیاں دوڑاں لگیاں، آواز قاضی عبد الملک دے کنا تے بھی پہنچ گئی کہ شور بنا پیا آندا ہے، تاں جو نہ آ کے کسے سجے پاسوں نو پکڑیا، کسے کھبے پاسوں پکڑیا، کسے لتاں نو پکڑیا، اس آکھے خیر ہوئے، آکھے بادشاہ تانوں بلا رہے، آکھے جے بادشاہ بلاندا پے تساں ول ہٹ ونجو، نہ ہاتھ کڑیاں لاون دی لوڑ ہے تے نہ پکڑن دی لوڑ ہے، میں آپے دوڑ کے بادشاہ دی عدالت وچ پہنچ ویسا۔ جڑے ویلے اپنے چھپر تے جھونپڑی وچوں نکلے، انہیں چولا گل لتھا ہویا ہے، سر تے پگڑی بھی کوئی نہیں، پیراں وچ جُتی بھی کوئی نہیں، سوئی دھاگا بھی نال پکڑے ہویا ہے، اپنا چولا جڑا سیندا بیٹھا ہے وہ بھی نال پکڑے ہویا ہے، آکے پیچھے ہٹو میں جا رہے ہیں، انہاں آکھے بادشاہ دی عدالت جا رہے ہیں، ذرا اپنا حلیہ تا ویکھ، اے بادشاہ دی عزت قانون دے خلاف ہے، او دی عدالت چہرہ بنا کے ونجے، اے حالت بنا کے ونجے تا اے اس تو وڈی گستاخی ہو ونجنی ہے، ول تیرے تے ڈبل سزا ہو ونجنی ہے۔ او ساکا انہاں گلاں نو چھوڑو، میں جانا تے بادشاہ جانے، ماریے سپیڈ تے سیدھا بادشاہ دی عدالت وچ۔ جڑے ویلے ویندا ہے اگوں کلینا بھی وچھیاں ہوئیاں، جڑے ویلے ویندا ہے کہ بادشاہ انتظام شاہی ہوئے پے، شاہی انتظام دا کوئی لحاظ نہیں کیتا، انہیں پیرو رانا بندہ، گلو ننگا تے سیرو ننگا بندہ، انہیں کلینا تے دوڑدا دوڑدا تے بادشاہ دے عدالت جوان کے پہنچا ہے، آدھا لبیک ایوہ الملک، او شاہ خاقان، بندہ حاضر ہو گیا کہ گل لے کے مسئلہ ہے، اس کے پہلی گل تا ایوے میرے اعلان دے خلاف اعلان کیوں کیتا ہی، میں آکھے جمعراتی دونی ہے تے تو آکھے جناو دی عید دا اعلان کرے، او بندہ ہی کافر ہو ویندا ہے، اے گل کیتی کہ کوئی نہ، اس آکھے وال ذرا کن کھول کے پکی گل سن گن، متا شک دے اندر ہمیں، میں اعلان کیتا ہے من اطاع السلطان فقد خرج عن الاسلام، اے میں اعلان کیتا ہے جڑا بادشاہ دی گل مننے تے عید چا مناوے او بندہ دائرہ اسلام تو خارج ہونا ہے۔ سن لے بادشاہ، اوسا کہ انج کیوں آکھے آئی، ہن توجہ کرائے، ہن مسئلہ حل ہوئے سی انشاءاللہ، اوسا کہ انج کیوں آکھے آئی، قاضی عبد المالک آدھا ہے آ سن میں انج کیوں آکھے، میرے انج آکھن دا مطلب ہے کہ تو جڑا کچھ کیتا ہی محمد دی سنت دے خلاف کیتا ہی، تے جڑا اعلان میں کیتا ہے محمد دی سنت دے مطابق کیتا ہے، تو عمل کراویں اپنے حکم تے دنیا کافر ہو ویسی، جے میں نبی دی سنت عمل کراواں تے دنیا مسلمان رہے ویسی، میں تا اس وقت اعلان کیتا ہے، آکھے کیویں، آکھے اللہ دے نبی نے فرمایا سومو لرؤیتہ وافطروا لرؤیتہ فإن غم علیکم الہلال فعدوا
سلاسین یومن، اللہ دے پاک پیغمبر نے فرمایا لوگو روزہ رکھیا کرو چن ویکھ کے، لوگو عید کیتی کرو چن۔ اچھا فَإِنْ غُمَّ عَلَيْكُمُ الْهِلَالُ، اگر اس دیاڑے بدلا ونجن، اس دیاڑے تا دور بھی نہیں ہے کوئی نہ اے سائنسی کو نہ ہے، ٹیکنالوجی بھی کوئی نہ ہے، سیدھا سادہ دور ہے، لوگ اچھی جگہ تے چڑھ کے ویدے ہو دے ہیں، توجہ ہے، پر او ویدے ہیں جڑے اکھاں لے ہیں، اتھے تا ان نہیں ویدے کھڑے ہو گئے جنہاں نو تک ککھ نظر نہیں آتا، عید اللہ چانو ویکھ دیں۔ غم علیکم الہلال، اگر چند نظر نہ آوے بدلہ دی وجہ تو فَعُدُّوا ثَلَاثِينَ یومن، وال شک نہ کیتا کرو، 30 پورے کیتے کرو۔ اے 30 پورے کرن دے ڈر تو پہلے بھج گئے، ثواب لینے، ثواب لینے بھج پائے۔ اللہ دا پیغمبر دے کتنے پورے کرو؟ 30 پورے کرو۔ اتھے تا 29 نو موسم بھی صاف ہے، میں اپنی اکھاں نال ویکھیا ہے کہ موسم بالکل صاف ہے لیکن چن نظر نہیں آیا، جڑا ٹائم چن ویکھن دا ہوندا ہے اس سے تا نظر نہیں آیا۔ راتی 12 بجے جڑا لوگ کاڈھاندے نو ٹائم ہی کوئی نہیں چندا، اس وقت اپنے ٹائم دے اندر محدود ٹائم ہوندا ہے، پونے گھنٹے دا ٹائم ہوندا ہے پہلے دن دے چن ویکھن دا، اس دے اندر فیصلہ ہونا چاہیے کہ نظر آیا کہ نہیں آیا۔ ہاں اللہ دے پاک پیغمبر نے فرمایا 30 دن دی گنتی پوری کر لیں کرو، تے تو آکھے جناب خمیس والے دن عید کرو تے اس دن 29 روزہ پہ بندا ہے تے چند اساں ویکھیا ہی کوئی نہیں تے اعلان پہلے ہو گئے۔ اے میرے پیغمبر دی سنت دے خلاف ہے تے لہذا سنت دے خلاف عید ہوئے تے ساڈی عید ساڈی تواڈی تا ہو ویندی ہے نا، انہاں دی گل پہ کر دیا۔ جے نبی دی سنت دے خلاف ہوئے ہاں تا عید او آدن عید نہیں بندی۔ بادشاہ کہ چلو ایک گل تو ہو گئی نا مسئلے والی، اس گل نو تا اتھے رکھو، اے جڑی شکل بنا کے آئے وزیراں آکھے نا ذرا ویکھو نا، حلیہ تا ویکھو حضرت دا، اے وڈا مفتی ہے تواڈا، چولا ہی نہیں پایا، پگڑی بھی نہیں پئی، جتی نہیں پئی، ایویں بھج کے آ گیا ہے۔ بادشاہ نے آکھیا قاضی جی اے دس کے میری شاہی عدالت دے اندر جڑے آدابن تے میری عزت شان شوکت او دا خیال نہیں کیتا تے اس رنگے چانگے او ساکھے اس گلے چی میں محمد دی سنت عمل کیتا ہے، جی میں اتھے میں سنت دا اعلان کیتا ہے، اس کام میں چی سنت دا اعلان کیتا ہے۔ اللہ دے پاک پیغمبر نے فرمایا جڑا بندہ بادشاہ ہوئے السلطان العادل ذل اللہ فی الارض علی اہل الارض، جڑا بادشاہ عادل تے مسلمان ہوئے وہ اپنے علاقے تے ملک دے اندر اہل زمین تے اللہ دی رحمت دا سایہ ہوندا ہے تے اللہ دے نبی نے فرمایا اگر عادل بادشاہ مسلمان بادشاہ بلاوے حکم چا دے وے کہ میری عدالت چوا من تاخرا، جڑا بندہ دیر چا کرے او دا رشتہ میرے نال ٹوٹ گیا، او بادشاہ وا جدوں تیرا آرڈر آیا تے میں چولا نہیں سنبھالیا، اپنی پگڑی نہیں سنبھالی، اپنی جتیاں نہیں سنبھالیا، میں نبی دی سنت سمجھ کے تیرے آرڈر تے دوڑ کے میں اپنے آپ نو پیش کر دیتا ہے۔ بادشاہ نے جڑے ویلے گل سنی او دے اکھاں وچوں آنسو ڈھے پین تے اس ویلے البسہ خلعت التاج، اپنا سر دا تاج اتار کے تے اس قاضی عبدالملک دے سر تے رکھ کے آندا ہے حقیقت دے اندر بادشاہ تا تینو ہونا چاہی دے، میرے جے بندیاں نو تیرا خادم ہونا چاہی دے۔ اس واسطے عید دا دن بڑا اچھا دن ہے، مگر اے دی عبادت جتنی بھی ہے وہ تاں عبادت بن سی جو دے وچ طریقہ میرے پیغمبر دا موجود ہوئے۔ اور اللہ دے پاک پیغمبر کو تساں کدے پوچھا ہے کہ عید والے دن قبراں تے پھول سٹنے؟ پوچھا ہے؟ اللہ دے پاک پیغمبر اپنی والدہ دی قبر تے پھول سٹن؟
اللہ دے پاک پیغمبر اپنے چاچے جڑے فوت ہو گئے کوئی شہید ہو گئے او اتھے جنت البقیع وچ موجود ہیں اتھے ون کے پھول سٹے نہیں دل جاڑے حاضری دیتی ہے اگر اللہ دے پاک پیغمبر انج نہیں کیتا تے اے رواج اساں کتھوں کڈے ہے ول تا ویکھنا پوسی ول عید والے دن جڑا 5 سال دا بندہ مر گیا ہے ہن او دے گھر عید والے دن بندے گئے بیٹھے نے افسوس کرن واسطے کہ اساں یہ تعزیت کرنا ہے وہ تعزیت کرن نہیں ہے تساں سیویاں کھاون آئے ہو تساں چاہ پیون آئے ہو تساں لڈو کھاون آئے ہو جے تعزیت ہوے ہاں تعزیت شریعت 3 دن نے تو 5 سال بعد ہی جاننے پہ چھوڑ دا اج وقت نوی تعزیت کٹ کے گھن آیا ہے اس واسطے نبی دی سنت تو ہٹ کے تعزیت کوئی تعزیت نہیں سنت تو ہٹ کے قبراں تے حاضری کوئی حاضری نہیں سنت تو ہٹ کے مردیاں نو پھول پواون دا کوئی حکم کوئی نہیں جیڑے تو پھول پوائے نہیں نا انہاں پیسیاں نال یتیم غریب دے گھر دی ضرورت پوری کر مشورہ میں دیندا عمل کرنا تیرا کام ہے ہون انہاں پھلاں تے پیسے ضائع کر کے قبراں تے سٹ آویں نہ مویاں دے کام تے نہ جیندیاں دے کم اس نال تا مقصد ہی کوئی نہیں نا جیڑا بندہ دنیا تو لگا گیا تو پھول سٹے تے بھاوے نہ سٹے اس موڑ کے آونا کوئی نہیں اس واسطے ہون جیڑے کم اتھے ون کے کرنے نہیں انہاں فضول کماں تو بچ کے تے انہاں دے ایصال ثواب واسطے کسے غریب دا پیٹ پال چھوڑ کسے نو ایک سوٹ کپڑیاں دا لے کے دے کسے بچے نال تعاون چکر کسے غریب دی بچی اگر شادی ہونی ہے او دا تعاون چکر کوئی غریب دا بچہ بیمار ہے تا او دے نال ہیلپ چکر تاکہ تیرے مرن والے باپ نو بھائی نو والدہ نو کچھ فائدہ اے پھلاں سٹن نال مردے نو کوئی فائدہ ہے کوئی ثواب کوئی جزا کوئی اے دا بدلہ اگر کسی مولوی تینوں فتویٰ دیتا ہے کہ پھول سٹن نال تیرے پیو دے نو اتنی ثواب ملنا ہے تو میرے خیال ہے تو پھلاں نال پوری قبر نو بھر چھوڑ جتنے باغ وچ پھول کھڑے سارے پٹ کے پیو دی قبر تے سٹ چھوڑ جے انہاں نال فائدہ کوئی نہیں ول چاراں نے خرچ کرنے نہیں تا اللہ دے نا تے کسے غریب نو دے تاکہ تیرے پیو نو فائدہ ہو اللہ عمل دی توفیق عطا فرماوے